نبي بعده. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما. فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق کریم. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات واسطے ہے، اور درود و سلام آخر الزمان پیغمبر سید الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات، نہایت ہی واجب الاحترام
اسٹیج تے جلوہ فروز علماء کرام اور سامنے کرسیاں تے برا جمان سامعین حضرات، اللہ رب العالمین دا بہت بڑا کرم ہے کہ اللہ تعالی نے سانو اس پروقار محفل دا حصہ بننے دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے کہ اس کانفرنس دے نال دامے دل میں سخن تعاون کرنے والے تمام بھائیاں دے تعاون نو اللہ قبول و منظور فرمائے، اور جس اخلاص دے نال اور جس محبت دے نال اس کانفرنس دا انعقاد کیتا جاندا ہے، اللہ تعالی بھائیاں دے اس اخلاص نو قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیوں، معزز علماء کرام اور تہاڈے درمیان زیادہ دیر حائل نہیں رہاں گا۔ اللہ تعالی دی توفیق دے نال کچھ وقت تہاڈے نال چند باتاں کرنیاں نے، اور اس ارادے نال کہ اللہ ساڈا اس مقام دے اتے سننا اور سنانا قبول و منظور فرمائے۔ میرے محترم بھائیوں، ایمان اللہ رب العالمین دی بہت بڑی دولت ہے۔ میں اور تو اس لحاظ نال بہت بڑے قسمت والے اور نصیبے والے ہاں کہ اللہ رب العالمین نے سانو ایمان جیسی دولت عطا فرمائی۔ اللہ رب العالمین نے اپنی محبت اور نبی محترم صلی اللہ علیہ وسلم دی محبت جو ہے اللہ رب العالمین نے سانو اے عطا فرمائی ہے۔ اس حوالے نال اور اس لحاظ نال جتنا بھی اللہ دا شکر کیتا جائے اتنا ہی کم ہے۔ میرے محترم بھائیو، ایمان انسان نو وراثت نہیں ملتا، انسان نو کسے بازار چو ایمان نہیں ملتا۔ ایمان اللہ رب العالمین دی ایک خاص عنایت ہے جس انسان تے ہو جائے۔ انسان نو جاگیر، دکان، مکان، دنیا جہان دی ہر چیز وراثت مل جاندی ہے، مگر ایمان اللہ رب العالمین جس نو عطا کرے اسی نو ہی نصیب ہوندا ہے۔ اور یہ حقیقت ہے کہ جٹ دا پتر جٹ ہے، راجپوت دا پتر راجپوت ہے، ملک دا بیٹا ملک ہے، اس دے اندر کوئی شک نہیں، مگر صاحب ایمان دا پتر بھی صاحب ایمان ہوئے یا کافر دا پتر بھی کافر ہوئے، یہ کوئی اصول نہیں ہے، بلکہ دیکھنے دے اندر آیا ہے کہ جناب نوح علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی نے، مگر بیٹا ہے تو کافر ہے۔ اور اس سے برعکس جناب اکرمہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے، اور اس دا والد ابو جہل نبی محترم علیہ الصلوۃ والسلام دا اور دین دا بہت بڑا دشمن ہے۔ تو اس حوالے نال میں عرض کر رہا ہاں کہ ایمان یہ اللہ رب العالمین دا ایک خاص کرم ہے۔ اللہ تعالیٰ دا جتنا بھی شکر ادا کیتا جائے اتنا ہی کم ہے۔ میرے محترم بھائیو، ایمان تو بعد کچھ اس دے تقاضے نے جڑے ہر مومن نو پورا کرنا ضروری نے۔ آج بہت سارے ایسے لوگ جڑے سمجھتے نے کہ بس کلمہ پڑھن تو بعد ساری ساری عبادات تو معاملات تو چھٹی ہے، جدوں کہ ایسا نہیں۔ انسان جدو کلمہ پڑھن تو بعد دائرہ اسلام داخل ہوندا ہے، یہ ذمے بہت ساری اللہ تعالیٰ دی طرفوں ذمہ داریاں عائد ہوندیاں نے، بہت ساریاں ڈیوٹیاں جو اس نو پھر سر انجام دینیاں پیندیاں نے، اور جدو تک انسان وہ ڈیوٹیاں سر انجام نہیں دینا اس وقت تک پھر اس دا ایمان جو ہے وہ معتبر نہیں ٹھہرتا۔ ذرا توجہ کرنا، میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چند احادیث میں تواڈے سامنے رکھاں گا کہ جن احادیث دے تحت انسان کو یہ سمجھ آ جاتی ہے کہ ایمان دا تقاضا کی ہے، ایمان ساڈے کولوں مطالبہ کی کردا ہے۔ میرے محترم بھائیو، سب تو پہلا ایمان دا تقاضا یہ ہے کہ آخر الزمان پیغمبر جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہستی نو ہر مومن اپنی جان، اپنے مال، اپنے عزیز و اقارب، اپنے والدین، اپنے رشتہ دار سب تو عزیز تصور کرے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال سب تو زیادہ محبت کرے۔ ایمان دا سب تو پہلا تقاضا ہے۔ اور یہ بات کتنے لکھی ہے؟ میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے۔ آپ نے فرمایا لا یؤمن احدکم، کائنات والو سن لو، لا یؤمن احدکم، تواڈے چو کوئی ایک ایسا بھی شخص نہیں جڑا ایماندار ہو سکے، جدا ایمان مکمل ہو سکے، حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ فرمایا جدوں تک ماں باپ نالوں بڑھ کے، عزیز و اقارب دے نالوں بڑھ کے، ساری کائنات نالوں بڑھ کے، جدوں تک تسی پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار نہیں کرو گے، اس وقت تک تہاڈا ایمان مکمل نہیں ہو سکدا، اس وقت تک تہاڈا ایمان معتبر نہیں ہو سکدا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دوسری گل سمجھائی، فرمایا لا یؤمن احدکم حتی یکون ہواہ تابعا لما جئت بہ۔ فرمایا ایک پاسے تہاڈیاں خواہشاں نے، ایک پاسے تہاڈے دل دیاں مرضیاں نے، ایک پاسے تہاڈے خاندان دیاں مرضیاں نے، تہاڈے ماں باپ دیاں مرضیاں نے، ایک پاسے تہاڈیاں اپنیاں سوچاں نے، دوسرے پاسے میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خواہش ہے، آقا علیہ الصلوۃ والسلام دی لیاندی ہوئی شریعت ہے، پاک پیغمبر دا دتا ہویا دین اسلام ہے، آقا علیہ الصلوۃ والسلام دا لیاندا ہویا قرآن ہے، آقا علیہ الصلوۃ والسلام دی دتی ہوئی سنت ہے۔ جدوں تک تسی اپنی مرضیاں نو قرآن و حدیث دے تابع نہیں کر دو گے، اس وقت تک تسی صاحب ایمان نہیں ہو سکتے۔ میرے دوستو ذرا غور کرنا، آج انسان دے سامنے سب تو بڑا بوتے دی اپنی خواہش ہے، یہ دی خواہش ہے میں سو جاواں، یہ دی خواہش ہے میں آرام کر لواں، یہ دی خواہش ہے کہ میں اپنی چارپائی تے لیٹ جاواں۔ اللہ دے پاک پیغمبر دی خواہش کی ہے، فرمایا حی علی الصلاۃ حی علی الفلاح۔ او بندیا تو اپنی زبان تو کلمہ طیب پڑھ کے مسلمان ہون دا اظہار کر چکے آواں، تیری ذمہ داری اے وے کہ آقا علیہ الصلوۃ والسلام آرڈر کر رہے نے، تو اپنا سب کو چھوڑ کے مسجد دا رخ کر لے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات نو من لے، اللہ دے پاک پیغمبر دی حدیث نو من لے۔ میرے اور تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا یؤمن احدکم حتی یکون ہواہ تابعا لما جئت بہ۔ ایمان دا تقاضا اے وے تیریاں خواہشاں ڈاؤن ہو جاون، پیغمبر دی خواہش اپ ہو جائے، تیری خواہش جیڑی ہے پسے پشت چلی جائے، پیغمبر دی خواہش مقدم ہو جائے۔ اللہ رب العالمین دا قرآن بھی یہ ہوئی دسدائی، میرے اور تیرے پاک پیغمبر دا فرمان بھی یہ ہو دسدائی۔ آج ذرا توجہ کرنا، میرے پیغمبر دے صحابی دی خاص سی میرے لمبے لمبے بال ہون، میرے پیغمبر دیاں خواہشاں نے میری ٹکنے تو شلوار نیچے ہووے۔ صحابی دا نام خریم اسدی، آقا علیہ الصلوۃ والسلام نے اینڈ کر کے فرمایا نعم العبد خریم الاسدی لولا طول جمتہ و اسبال ازارہ۔ کائنات والے ذرا توجہ نال گل سن لینا، میرے تیرے پاک پیغمبر اپنی محفل دے اندر، آقا علیہ الصلوۃ والسلام اپنی مجلس دے اندر، میرے اور تیرے پیغمبر اپنی محفل دے اندر ارشاد فرما رہے نے، فرمایا نعم العبد خریم الاسدی لولا طول جمتہ و اسبال ازارہ۔ فرمایا خریم اسدی بڑا چنگا انسان ہے، اگر دے لمبے لمبے بال نہ ہون، اگر دی ٹخنیاں تو نیچے شلوار نہ ہوئے، ظاہر بات ہے انسان اپنے بال کدوں سجاندا ہے جدوں دے دل دیاں خواہشاں ہوندیاں نے، ٹخنیاں تو شلوار نیچے
कदों रखदा है जदों इहदा दिल इस नूं परेशान करदा है, मजबूर करदा है। मेरे और तेरे पाक पैगंबर दा फरमान सुन के खुरैम मस्ती ने मेरी दे तेरी तरह ये नहीं आखिया मैनू भी ते आका मिलदे ही ने ना, मैनू भी ते रसूलुल्लाह नाल मुलाकातां हुंदियां ने, अपने सामने बिठा के कह ही सकदे सन ना। नहीं मेरे भाईओ, मेरे पैगंबर दी खास दा पता लग्या ही आका अलैहिस्सलातु वस्सलाम दे सच्चे गुलाम ने, आका अलैहिस्सलातु वस्सलाम दे सच्चे गुलाम ने फौरी तौर ते अपने बाल कट के पैगंबर दी खास के मुताबिक कर लेने, अपनी शलवार टखने तो ऊपर कर लई। अज मैं ते तू भी ईमान दा दावा करने आ, लेकिन अगों 100 गल्लां करने आ। लो जी ये टखने तो शलवार ऊपर हो जाए ये दे अंदर ईमान आ जाता है। लो जी जनाब ये टखने तो शलवार नीचे होवे ते बंदा बेईमान हो जाता है। मेरे दोस्तों ना मैं तेनू बेईमान कहना ना मैं तेनू ईमानदार कहना, मैं तेरे सामने पैगंबर दा फरमान रखे आई, मुआजना तू आप कर ले। मेरे पैगंबर ने फरमाया ला युमिनु अहदुकुम हत्ता यकूना हवाहो हत्ता यकूना हवाहो ताबा अल्लिमा जी तो भी। फरमाया एक पासे तेरियां खाशा ने एक पासे पाक पैगंबर दियां खाशा ने, जदों तक तू अपनी खाशा नू पैगंबर दी खाश दे ताबे नहीं कर देवेगा उदों तक तू साहिबे ईमान नहीं हो सकदा। पता ये लग्या ईमान दा दूसरा तकाजा ए वे अपनी खाशात नू ताबे कर देना। मेरे दोस्तों रा तवज्जो करना मेरे पैगंबर तो इस्लाम ने बड़ी प्यारी बात फरमाई, फरमाया अल कय्ये सुमंदान नफ्सहू व आमिला लिमा बादल मऊद वल आजिजू मन इत्तबा नफ्सहू हवा व तमन्ना अल्लाह। फरमाया कि अकलमंद बंदा केड़ा है जेड़ा अपना एहतिसाब करदा है, जेड़ा अपना एहतिसाब करदा है मैं सुबह तो लेके शाम तक गवाया की है, मैं सुबह तो लेके शाम तक अपनाया की है, सुबह तो लेके शाम तक मैनू मिलया की है, मैं आका दियां कितनियां नाफरमानियां कीतियां ने, मैं आका दी कितनी फरमा बरदारी कीती है। अपना एहतिसाब करदा है व आमिला लिमा बादल मऊद ते मरन तो बाद दी जिंदगी वास्ते तैयारियां करदा है। इनू मेरा पैगंबर अकलमंद कहंदा है ते बेवकूफ किनू कह रहा है। फरमाया वल आजिज़ु मन इत्तबा नफ्सा हवा, जेड़ा बंदा अपने नफल दे पिछे लग जाता है, अपनी खाशां दे पिछे लग जाता है, पैगंबर दी बात नू मनन नू तैयार नहीं, आका दी बात मनन नू तैयार नहीं, कुरान मनन नू तैयार नहीं, हदीस मनन नू तैयार नहीं, सहाबा दी उसवा नू मनन वास्ते तैयार नहीं। फरमाया के वा तमन्ना अल्लाह, मर्जी अपनी करदा पर अपने अल्लाह ते बड़ियां उम्मीदां लाइयां ने, मेरा रब मैनू मुआफ कर देगा, नमाज पढ़ा ना पढ़ा रब मुआफ कर देगा, रोजे रखा ना रखा रब मुआफ कर देगा, हज करा ना करा रब मुआफ कर देगा। व तमन्ना अल्लाह, अपने अल्लाह ते बड़ियां तमन्नावां रखदा है, बड़ियां खाशां रखदा है। मेरे पैगंबर फरमाउंदे ने अपने दिल दियां ये गल्लां मनण वाला, अपने दिल दे पिछे चलण वाला, अपनी खाशां दे उत्ते अमली जामा पहनाण वाला, ये अल्लाह दियां नाफरमानियां करन वाला, रसूलुल्लाह दी गल नू ना मनण वाला, मेरे पैगंबर फरमांदे ते बंदा ही बेवकूफ है। मेरे दोस्तों आओ अल्लाह दे पाक पैगंबर इस्लाम दी हदीस नू समझ लईए, हदीस नू समझ लईए, परख लईए मोमन कौन है जेड़ा अपनी खाशां नू छड़ के पैगंबर दी खाश दे उत्ते अमल पैरा हो जाए। मेरे भाइयों जरा तवज्जो करना, ईमान दा अगला तकाजा मैं अर्ज करना चाहना। मेरे पाक पैगंबर ने फरमाया अल मुस्लिमो मन सलिम अल मुस्लिमून मिन लिसानिही वल मुमिनो, फरमाया मुसलमान कौन है जिदी जुबान तो दूसरा मुसलमान महफूज होवे, जिदे हाथ तो दूसरा मुसलमान महफूज होवे। फरमाया
کہ مومن کون ہے؟ مومن ہوے فرمایا جدے کولوں دوسرے دا خون محفوظ ہوے، دوسرے دی عزت محفوظ ہوے۔ اج میری تے تیری عزت محفوظ نہیں، میں تیری عزت رولنا، تو میری عزت رولنا ہے، میں تیری زبان نال جڑ وڑدا پیا، تو میری اپنی زباناں نال جڑاں پیا وڈنا ہے۔ میرے اور تیرے پاک پیغمبر نے کی دسیا ہے، فرمایا ایمان دا تقاضا اے وے کسے مومن دی تو چغلی نہ کرے، کسے دے متعلق تو جھوٹ نہ بولے، غلطیاں ہو جاویں تے درگزر کر دیویں، خطا ہو جائے تے رب کولوں معافیاں منگ لویں۔ میرے دوستو پر اسی ساڈا اپنا ہی ایک عجیب انداز ہے، جے میرے نال کسے نال کوتاہی ہو گئی میں معاف کرن نوں تیار نہیں، جے اگر تیرے متعلق ہو گئی تو کہنا جناب معافیاں مل جانیاں چاہیدیاں نے۔ نہیں نہیں، میرے پاک پیغمبر محمد رسول اللہ نے کی فرمایا؟ فرمایا درگزر کریا کرو، ایک دوسرے نو معاف کریا کرو، غلطیاں ہو جاندیاں نے اپنے اللہ کولوں معافیاں منگیا کرو۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن اترے آئی، اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا۔ میرے اور تیرے پاک پیغمبر تے قرآن اتریا سورہ الانفال 5 اللہ دے پیغمبر دے اتے اترنے والا قرآن صفتاں دستا ہے تے کدیاں دستا ہے؟ مومن دیاں۔ وہ 5 صفتاں بیان کر کے نا میں اپنی بات نو ختم کراں گا، اللہ کولوں دعا کر دیا ہویا کہ اللہ سانو بھی سچا مومن بنا دے۔ اج میں بھی دعویٰ کرنا تے تسی بھی دعویٰ کر دیو کہ اسی سچے مومن ہاں۔ دعویٰ کرنا کوئی مشکل نہیں، دعویٰ کرنا کوئی مشکل نہیں ہے، ہمیشہ انسان نو دلیل دینا مشکل ہویا کر دی، دعویٰ کرنا تے کوئی بڑی بات نہیں ہے۔ میرے محترم بھائیو، آئیے ذرا اللہ دے قرآن کو پوچھنے ہیں کہ ارے قرآن تو دس کے سچا مومن کون ہے؟ میرے دعوے نال میں مومن نہیں بن جانا، تیرے دعوے نال تو مومن نہیں بن جانا۔ مومن کون ہے؟ جس نو اللہ دا قرآن مومن آکھے، جس نو نبی محترم علیہ الصلوۃ والسلام دا فرمان مومن آکھے، مومن صرف وہی ہویا کردا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام تے قرآن اتریا، اللہ فرماندے نے انما المؤمنون، کوئی شک ہی نہیں، کوئی شبہ ہی نہیں۔ میرے شیخ بیٹھے نے نا، علماء کرام بیٹھے نے، پوچھو انما کلمہ حسر ہے، اس کا معنی کہ اس تو علاوہ کوئی دوسری گل ہی نہیں۔ اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، پہلی نشانی فرمایا کہ مومنوں نے جدوں اللہ دا قرآن پڑھیا جائے تے دل ڈر جاندے نے، دلاں دے اندر رب دا خوف پیدا ہو جاندا ہے، اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے۔ اور مزے دی گل دساں، انسان جدے کولوں ڈردا ہے نا، جیڑی چیز کولوں ڈردا ہے اودے کولوں دور نٹدا ہے۔ شیر کولوں ڈردا ہے تے شیر تو دور نٹدا ہے، بچھو اور سب کولوں ڈردا ہے تے دور نٹدا ہے، لیکن جدوں رب دا ڈر دل چ پیدا آ جائے تے رب دے قریب ہو جاندا ہے۔ رب دا ڈر ایک ایسی چیز ہے، اگر انسان دے دل دے اندر پیدا ہو جائے تے رب دا قرب مل جاندا ہے، اور جتنا بندہ رب تو نہ ڈر ہوندا ہے اتنا ہی رب تو دور ہوندا ہے۔ اللہ رب العالمین چاہتے ہیں کہ میرا بندہ میرے قریب آ جائے، اور وہ دے قریب آن دا طریقہ کی ہے؟ فرمایا کہ جدوں قرآن پڑھیا جائے، جس وقت اللہ دے قرآن دیاں تلاوتاں ہون، اس وقت پھر گنودگی تاری نہیں، نیند نہیں آن لگ پیندی، سر نہیں وزنی ہون لگ پیندا، سر پارا نہیں ہون لگ جاندا، سر نو تکلیف تے درد نہیں ہون لگ پیندی۔ اللہ جی کی ہوندا ہے؟ فرمایا کہ انہاں دے دلاں دے اندر میرا ڈر پیدا ہو جاندا ہے، واجلت قلوبہم، انہاں دا دل ڈر جاندا ہے۔ تے دوسری نشانی کی ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا، فرمایا
جدو انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھیا جائے، توجہ میرے وال، جدو اللہ دا قرآن پڑھیا جائے فرمایا انہاں دا ایمان بڑھ جاندا ہے، انہاں دا ایمان ود جاندا ہے، انہاں دے ایمان دے اندر زیادتیاں ہو جاندیاں نے۔ تے تیسری صفت کی بیان فرمائی وعلی ربہم یتوکلون، اپنے رب تے بھروسہ کردے نے، اپنے رب تے بھروسہ کردے نے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ توکل دے حوالے نال پیغمبر دی حدیث بیان کر رہے اور کہندے پتہ کی نے، سمیت رسول اللہ، میں سنیا رسول اللہ کولو، قربان جاواں اونا کنا دے جڑے کن پیغمبر دی حدیث سن دے، قربان جاواں اونا کنا دے جڑے پیغمبر دی بات نو سن دے، اللہ دے قرآن نو سن دے۔ فرمایا سمیت رسول اللہ، میں اللہ دے رسول کولو سنیا اینا کنا دے نال سماعت فرمایا ہے۔ تے پیغمبر کی کہہ رہے نے، فرمایا لو تتوکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا۔ میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے کیا فرمایا؟ پوری اپنی امت نو مخاطب کر کے، اپنی ساری امت نو مخاطب کر کے، صحابہ تو لے کے قیامت دیاں دیواراں تک پیدا ہونے والی امت، فرمایا لو تتوکلون علی اللہ، اگر تسی اپنے اللہ تے اعتماد کر لو، اپنے اللہ تے بھروسہ کر لو، فرمایا کما، ہاں لو تتوکلون علی اللہ حق توکل، جس طرح کے بھروسہ کرنے دا حق ہے، لا رزقکم کما یرزق الطیر، اللہ تہانوں بھی اسی طرح رزق عطا کرے جدا اللہ ہے نا پرندیاں رزق عطا کرتا ہے۔ یہ پرندیاں دیاں کوئی اپنیاں بیجیاں فصلاں نہیں، اپنیاں کوئی کاشت کیتیاں ہوئی ہیں انہاں دیاں فصلاں نہیں، اپنے لگائے ہوئے کوئی پودے نہیں، صبح نکل دے نے، رسول اللہ نے فرمایا تغدو خماسا وتروح بطانا، صبح خالی پیٹ جاندے نے تے شام نو اپنے پیٹ بھر کے واپس آندے نے، اور اساں تے اے وی منظر ویکھے نے انہاں دیاں چنجاں وی بھریاں نے، اپنے بچیاں واسطے بھی رزق لے کے آندے نے۔ فرمایا تسی اگر اسی طرح ہی اللہ تے بھروسہ کر لو، توکل کر لو، تے تہانوں بھی اللہ اسی طرح رزق عطا کرے گا۔ کسے نے نا اپنے انداز دے اندر اللہ اکبر گل سمجھان دے انداز مختلف ہویا کر دے، کسے نے نا بڑی پیاری ایک بات آکھی، اللہ اکبر، جدہ تسی آپس دے اندر گلاں کر دے ہو ایدہ جانور بھی آپس دے اندر گلاں کر دے دے، تو کسی نے نا جانوراں دیاں گلاں نو سمجھان واسطے انساناں نو ایک بڑے ہی انداز دے اندر بیان کیتا ہے، کہندے نے کونج ایک جانور ایسا ہے کہ جیڑا کدی ایتھے کدی اوتھے کدی ایتھے کدی اوتھے، اللہ اکبر، تے مور ایک ایسا جانور ہے جیڑا بس اپنے جنگل چ پہلا پاندا ہے، تو اپنے انداز دے اندر نا وہ گل کردا ہے، کہندا مور کنجاں نو دیون تانے تواڈی نت پردیس تیاری، مور کنجاں نو دیون تانے تواڈی نت پردیس تیاری، یا ہے تواڈا دیس کچجڑا تے یا تسی پیٹ پجاری، یا تواڈا علاقہ چنگا نہیں، تواڈا وطن چنگا نہیں تے پھر تسی پیٹ پجاری ہو۔ تے اونجا نے اگوں جواب دیتا، پتہ کی کہندی ہے نہ ساڈا دیس کچجڑا تے نہ اسی پیٹ پجاری، بچے چھوڑ روانہ ہویاں تے مولا چوگ کھلاری۔ اللہ رب العالمین پرندیاں نو بھی رزق عطا کردا ہے۔ آقا علیہ السلام فرماتے ہیں لو تتوکلون علی اللہ حق توکلہ لرزقکم کما یرزق الطیر تغدو خماسا وتروح بطانا۔ فرمایا
صبح جاندے نے تے پیٹ خالی پوٹا خالی نے شام نو واپس آندے نے تے پوٹا بھریاں ہوئیاں اگر تسی بھی انج بھروسہ کر لو اللہ تانوں بھی رزق دے وے اور خدا دی قسم کھا کے کہنا اگر انسان دا اپنے اللہ تے بھروسہ ہو جائے اعتماد ہو جائے چوری ختم ہو جائے ہیرا پھیری ختم ہو جائے فراڈ ختم ہو جائے دھوکہ دہی ختم ہو جائے اگر یقین ہو جائے کہ میری قسمت دے اندر میرے مقدر دے اندر رب نے میری جیڑی روزی لکھی ہے وہ مل کر کے رہے گی وہ مل کر کے رہے گی آئیے ذرا میں تہانوں ایک بات سمجھا دیواں بہت بڑے ایک بزرگ عالم دین تے کہندے نے دوپہر دا ٹائم ہے دوپہر دا اللہ اکبر جدو اینج کر کے چھاتی ماری نا تے جون جولائی دیا دھپاں تے دور دور تک مینوں کوئی پنڈ نظر نہ آیا میں ایک گھنا جہا جنگل ویکھ کے اس جنگل دے تھلے اس درخت دے تھلے اللہ اکبر میں اپنے سر دے تھلے پوٹلی رکھ کے تے لیٹ گیا تے لیٹیا نا میرے ایتھے خیال آیا یہ خیالات انسان دے اپنے قابو چ نہیں نہ رہندے خیال آیا دور دور پنڈ کوئی نہیں اللہ اکبر مالکاں ایتھے اگر دو روٹیاں تندور دیاں چوپڑیاں ہوئیاں مکھن نال تے نالے تو چاٹی دی لسی دیوے تے میں تینوں رب مان لواں اللہ اکبر خیال آیا چلا گیا بزرگ کہندے نے میں لیٹ گیا خیال آیا تے چلا گیا اجے میں جاگو میٹو سی اتنی دیر نو کی وینا اللہ اللہ اجے میں سو رہا واں چنگی پکی نیند نہیں آئی تھوڑی دیر نو میں وینا کی ہے کہ میرے کولوں کوئی گزرنے والا گزریا میں اج کر کے اک پٹ کے ویکھیا تے بی بی جا رہی میرے کولوں گزر گئی سر دے اوتے اس نے کجا لسی دا رکھیا ہویا ہے وچ او دے روٹیاں دی چنگیر اپنے سر دے اوتے روٹیاں والی اٹھائی ہوئی تے گزر گئی میں پھر اکھاں بند کر لئیاں وینا کی ہے کہ مینوں کوئی انج محسوس ہویا کوئی واپس آ رہا ہے میرے کول واپس وہ بی بی آئی آ کر کے اس نے اپنا کجا زمین تے رکھیا اپنی چنگیر روٹیاں والی نیچے رکھ کر کے نالے لسی دا بھر کے پیالہ تے دو روٹیاں نکال کے کہن لگی بابا جی آ لسی بھی پی لیو روٹیاں بھی کھا لیو تے جے میرے آوندیاں تک تسی ہوئے تے پیالہ لے لواں گی نہیں تے جاندیاں پیالہ جھاڑی دے اندر رکھ دیو میں واپس اٹھا لواں گی بزرگ کہندے نے بی بی تے روٹیاں دے کے چلی گئی پر میں اپنے منہ تے دوہتڑ مارے او اللہ دیا بندیا کس رب نو آزماندا پیا واں کیڑے مالک دیاں آزمائشاں کردا پیا واں مالک واسطے کی مشکلاں نے مالک تے اوتھے روٹی پہنچاندا ہے جتھے جتھے تیرا وہم و گمان بھی نہیں ہوندا اللہ فرماندے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں دے سامنے اعلان کر دے وہ میں تے مومن صرف اونوں ہی تسلیم کردا وا جدا رب تے بھروسہ جدا رب تے توکل ہے اور پھر چوتھی صفت کی بیان فرمائی مومناں دی فرمایا الذین یقیمون الصلاۃ فرمایا نماز نو قائم کر دے نے نماز پڑھنی نہیں مومن کہلوان تو باز نہیں آنا اللہ فرماندے نے سن لے تو مومن ادو ہوئے گا جدو 5 وقت دی نماز پڑھے گا یہ چوتھی صفت ہے پنجویں صفت فرمائی وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اسی جڑا مال دیتا ہے اودے چوں خرچ کر دینے یہ 5 صفتاں بیان کر کے میرا رب کی کہہ رہے ہیں پہلی صفت کی ہے کہ جدو اللہ دا قرآن پڑھیا جائے گا انہاں دے ایمان بڑھ جان گے پہلی صفت ہے کہ جدو اللہ دا ذکر سنن گے تے دل ڈر جان گے دوسری صفت کی ہے قرآن سن گے تے ایمان بڑھ جان گے تیسری صفت کی ہے اپنے اللہ تے بھروسہ کرن گے چوتھی صفت ہے 5 وقت دی نماز پڑھن گے چھٹی صفت کی ہے اللہ دے دتے ہوئے مال جو خرچ کرن گے اللہ فرماندے نے اولئک هم المؤمنون حقا فرمایا جدے اندر 5 صفتاں آ جاون یہی سچے مومن نے اللہ جی جدو انہاں نو سچے مومن کہہ رہے ہیں پھر انہاں نو ملے گا کہ جدو سچے مومن کہہ رہے ہیں انہاں دا پھر درجہ کی ہے مرتبہ کی ہے مقام کی ہے اللہ فرماندے نے لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم اللہ فرماندے
لہم درجات انہاں واسطے مرتبے نے انہاں واسطے مرتبے نے عند ربہم ومغفرۃ ورزق کریم انہاں واسطے اللہ دے ہاں درجات بھی نے انہاں واسطے اللہ دے ہاں بخش دے سرٹیفکیٹ بھی نے انہاں واسطے اللہ دے ہاں رزق کریم بھی ہے عمدہ رزق بھی ہے ایک دیاں شاناں جیڑا اپنے دل دے اندر ایمان رکھدا ہے آؤ میں تانوں آخری گل کر کے دے بعد ختم کریے میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد سب کہو صلی اللہ علیہ وسلم نے جناب موسیٰ علیہ السلام دا ایک واقعہ اللہ اکبر مشہور واقعہ بیان فرمایا بذریعہ قرآن امت کے سامنے رکھے ہے اللہ اللہ ذرا غور کرنا میرے اور تیرے پاک پیغمبر موسیٰ علیہ السلام جناب ہارون علیہ السلام دے نال یہ دونوں چلے گئے فرعون دے دربار دے اندر فرعون سمجھے جادوگر نے بات لمبی نہ ہو جائے اے تے جادوگر نے میں اپنے جادوگراں نوں اکٹھا کراں گا انہاں دے نال مقابلہ کرا دیواں گا اللہ اللہ جادوگراں نوں بٹھا لیا کہنے لگیا دیکھو موسیٰ علیہ السلام جادوگر ہے ہارون بھی جادوگر ہے انہاں دو دا تسی مقابلہ کرو نتیجہ تن میں تانوں اپنا مشیر بنا لواں گا اپنا وزیر بنا لواں گا میں تانوں اپنی کابینہ دا فرد بنا رکن چن لواں گا میں تانوں اپنا مقرب بنا لواں گا مقابلے دا وقت طے ہو گیا ہے جناب موسیٰ علیہ السلام ہارون علیہ السلام مقابلے دے اندر آئے نے چٹیل میدان دے اندر مقابلہ ہے اللہ اللہ ذرا توجہ فرمانا بات ختم کریے ذرا توجہ کرنا جناب موسیٰ علیہ السلام نے انہاں نوں یہ آرڈر دیتا ہے یا انہاں نوں پہل کرن دا موقع دیتا ہے ٹھیک ہے جادوگرو تسی اپنے جادو دا کرشمہ وکھاؤ انہاں نے اپنی چھڑیاں سٹیاں نے اپنی رسیاں چھٹیاں نے چھڑیاں تے رسیاں سمپولے تے سپ بن گئے جناب موسیٰ علیہ السلام نے اپنا ڈنڈا سٹیا تے اژدہا بن گیا نگلنا شروع ہو گیا انہاں دے سپ سمپولے سارے نوں نگلدا چلا جا رہا ہے جادوگر سمجھ گئے اسی جادوگر مقابلے دے اندر جادوگر نہیں مقابلے دے اندر جادو نہیں مقابلے دے اندر کوئی جھوٹا انسان نہیں حقیقت دے اندر کوئی سچا انسان ہے اے سچا انسان ہے اللہ اللہ ذرا غور کرنا قرآن دی آواز ہی فرمایا فَأُلْقِيَ السَّحَرَةُ سُجَّدًا اللہ اللہ فَأُلْقِيَ السَّحَرَةُ سُجَّدًا حقیقت نو سمجھن تو بعد سارے جادوگر سجدے چلے گئے تے سجدے پہ کے کی کہندے نے آمنا برب ہارون و موسیٰ اسی تے ہارون تے موسیٰ دے رب تے ایمان لے آئے اسی ہارون تے موسیٰ دے رب نو من لے آئے اسی اپنے رب تے ایمان لے آئے ایمان انسان نو جرت والا کر دیندا ہے ایمان انسان نو بزدلی تو بچا لیندا ہے ایمان انسان نو قربانی واسطے تیار کردا ہے ایمان انسان نو پھانسیاں دے پھندیاں تے لٹکن واسطے تیار کردا ہے ایمان انسان نو پھر اللہ تے اللہ دے رسول دی خاطر اپنی جان قربان کرن تے مجبور کردا ہے قالوا آمنا برب ہارون و موسیٰ اسی تے ہارون و موسیٰ دے رب تے ایمان لے آئے علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے آئے صبح دے 9 بجے دا واقعہ صبح دے 9 بجے دا واقعہ ایمان لے آن والے کون نے جیڑے اے فرعون دے درباری فرعون دے کولوں وزارتاں منگن والے مشاورتاں دے اندر حصے دار بننے والے فرعون دا قرب حاصل کرنے والے عہدے تلاش کرنے والے لیکن جدو حقیقت مل گئی ساریاں چیزاں نو انہاں نے ختم کر کے ساریاں چیزاں نو قربان کر کے ایک اللہ دا جدو دامن پکڑ لیا ہے ذرا منظر دیکھنا اللہ رب العالمین دا قرآن دسدائی فرمایا فرعون کہن لگا فلا اقطعن ایدیکم وارجلکم من خلاف ولا اصلبنکم فی جذوع النخل ولا تعلمن اینا اشد عذابا وابقا کہنے لگا میں تہاڈا سجا ہاتھ تے کھبا پیر سجا ہاتھ تے کھبا پیر اوے کھبا ہاتھ
تے سجا پیر کھبا پیر مخالف سمت دے اندر کٹ دیواں گا، میں تانوں سولیاں تے لٹکا دیواں گا۔ چند لمحے پہلے کہہ رہا میں وزیر بنا لواں گا، میں مشیر بنا لواں گا، میں تانوں اپنا درباری بنا لواں گا، لیکن جدو ایمان دی اے چاشنی چکھن والیاں چکھ لئی، ہن دھمکیاں مل رہیاں نے، کہندا کی ہے میں تانوں ذبح کر دیاں گا، پھانسی لا دیاں گا، ٹکڑے ٹکڑے کر دیاں گا، لیکن اگوں جواب کی آیا ہے قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما انت قاض۔ حضرت توجہ کرنا، کہندے سانو دلیلاں مل گئیاں، حق دی سمجھ آ گئی، اپنے اللہ دا تعارف ہو گیا، اللہ دی پہچان ہو گئی، حق چھڈ کے رب دا دامن چھڈ کے اسی ہن تیری کدی گل منن واسطے تیار نہیں، تے انج کر فقض ما انت قاض، تو تیرے کولوں ہوندا کر لے، آ ایمان ہی اینو ایمان کہندے، کر جو تیرے کولوں ہوندا، اے وی فرعون سی، خالی دھمکیاں نہیں سن، ایدیاں پھوکیاں گلاں نہیں سن، انہیں انہاں نوں پھر سولی چڑھایا، ہاتھ کٹے پیر کٹے پھانسی لٹکایا، انہاں نوں ذبح کیتا۔ علامہ ابن کثیر کی کہندے نے 9 بجے تو پہلے جڑے فرعون دے ساتھی سن، اے 9 بجے تو بعد قرآن دستا ہی موسیٰ علیہ السلام دے ساتھی بن گئے، ایمان والے بن گئے تے مومن بن گئے، ایمان والے بن کے تے پھر ذبح ہو گئے، شہید ہو گئے۔ علامہ صاحب لکھتے نے زور تو پہلے جنت دے مہمان بن گئے، زور تو پہلے جنت دے مہمان بن گئے۔ جدو انسان نو ایمان مل جائے پھر انسان ڈردا نہیں، ڈرپوک نہیں ہوندا، ایدا ایمان بڑھ جاندا ہے، ایدے ایمان دے اندر چاشنی آ جاندی ہے۔ اللہ کولوں دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔